پل اٹھی لاؤ لاک ہستا وتا ہے ہی غریب روتا میرے پاس دیکھ میں وین پر درجات بلاندا وین سید امام علی شاہ شفیق تے میں فقیر دا پتر ہر پاک میلے سی چاہتا سید زادے کو ڈاڑے دے اجڑن دے کو بڑے تا اون دی کلم دا لکھا تے کو وین سنوے نا دیکھ میرے پاس تیری اکھ جانے او بی بی جانے جڑی بو اوکھے پلیں دی رہی بہو بڑا لاجپال دار ہی بھی بہو بڑا کریم دروازہ ہی بھی جتنا کوئی پندا ہے نا وہ کو اتنی بھیک ملتی جتنی دیر بیٹھا رہنا ہے غریب دی پھوڑی تے نا مظلوم دی پھوڑی تے غریب بن کے بیٹھا سچیدہ بیٹھا رہی ہے کر جیڑی سین پرچاوڑا ہے بیٹھا ہوں دا لگا کتنا بھیڑ پھرا ماتا اتنا خرچ تھی ہے جو بچے ہی کچھ نہیں بھیڑ تو پھرا ہوتا صدق تھی پوما درجات بلانا میں سی آزادے دے ان دی کلم دا لکھو ہے وین پرانے رنگ او فرماوینا حمیدیت ہے میں حسین کڈتھے پی علاش اکبر تے اکبر تے ویندے بچڑے جی ویل ایک ویل بھی اپڑتا لاؤ لاکھ دے پاس لے کے مولا علی اکبر دا بابا رو رو کے آدھا وطا ہی کا ضعیفی دو جا ملک پر آیا تری جا آس رہا ہاں بھاج گیا سوڑے پتر دی لاش تے آ بیٹھا سر جھولی پاتی بیٹھا ہے کہ ویلے پتر دی داڑی دا سجا پاسا بیٹھا چمدا ہے کہ ویلے کھبے پاسے تے پوسے بیٹھا دے دے آدھا بیٹھا اکبر موسم میں جی آئی تے ٹور تو پیئے پتر دی داڑی چمکے آدھا بیٹھا پیو آیا پتر دی داڑی چمکے آدھا بیٹھا وقت نماز نہ تھی وڑ والی وہ
سونا بچڑا سیرے پاوے۔